وڈا لطفاں دے سیدہ ذکر کرے دے رہ ونیوں رب عرشاں تے جے کو کول بلائے اسا شان سنے دے رہ ونیوں سونے دے نام تو صدقے گھولے تھی جند جان دھلے دے رہ ونیوں رمضان ہر مشکل حل تھی سی سید درود بھیجے دے رہ ونیوں سادے پاک محمد عربی سیدہ ایڈا مٹھا نام بڑھائے رب نے ای نام دے وچ لذت بھر کے الفت دا رنگ چڑھائے رب نے اے نام ہے حد تو ود سہنا ایندہ بے حد شان ودھائے رب نے ای نام کو جفیاں پاؤ کی سادے ہوٹا کو فرمائے رب نے آکو نا سبحان اللہ درود پاک دا تحفہ بھیجو جاکو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم غلام بن نبی دا کر اطاعت نبی دی غلام بن نبی دا کر اطاعت نبی دی غلام بن نبی دا کر اطاعت نبی دی جو محشر تو جہاں شفاعت نبی دی غلام بن نبی دا کر اطاعت نبی دی غلام بن نبی دا کر اطاعت نبی دی جو محشر تو جہاں شفاعت نبی دی غلام بن نبی دا تے کو رب نے مدنی دا امتی بنایا سونے عربی رو رو مسلح پسایا تے کو رب نے مدنی دا امتی بنایا سونے عربی رو رو مسلح پسایا مولا معاف کر تو اے امت نبی دی مولا معاف کر تو اے امت نبی دی جو محشر نو جہاں دے شفاعت نبی دی غلام بن نبی دا کر اطاعت نبی دی غلام بن نبی دا آکو نا سبحان اللہ شانج پیغمبرا رسولہ تو آلہ ختم رسول بن کے اے کملی والا شانج رسولہ پیغمبرا تو آلہ ختم رسول بن کے اے کملی والا صدقے جو بنی اے کائنات نبی دی صدقے جو بنی اے کائنات نبی دی جو محشر نو جہاں دے شفاعت نبی دی غلام بن نبی دا غلام بن نبی دا کر اطاعت نبی دی غلام بن نبی دا توجہ بھائی میرے دیکھو سبحان اللہ پڑھو بڑا قابل رشک شعر ہے الحمدللہ اللہ سارے میرے سامنے نمازی بیٹھے ہیں اللہ تعالیٰ سارے مسلمانوں کو نمازی بنا دے ہوئے پنجے نمازہ کر تو عطا ہے ارشاد تحفہ تھیا عطا ہے پنجے نمازہ کر تو عطا ہے ارشاد تحفہ تھیا عطا ہے تو کر یاد معراج رات نبی دی تو کر یاد معراج رات نبی دی تو کر یاد معراج رات نبی دی جو محشر نو جہاں دے شفاعت نبی دی غلام بن نبی دا غلام بن نبی دا کر اطاعت نبی دی غلام بن نبی دا توجہ بھئی آخری شعر اشارہ مل گئے بس کرو تو ختم کرو تو اللہ ٹائم ہو گئے اللہ تعالیٰ حاضری قبول جا فرما دے آخو آمین ساوا روزہ جگ پورا وچ مشہور ہے ساوا روزہ جگ پورا وچ مشہور ہے ستنال صدیق عمر
غیور دشمن انہاں دا رہندا دور دور دشمن انہاں دا رہندا دور دور دشمن مزاراں تو بھجدا تو دور او بن مومن تے من گھن جماعت نبی دی غلام بن نبی دا غلام بن نبی دا کر اطاعت نبی دی غلام بن نبی دا مولا بارگاہ وچ تو منظور کری عطا جام کوثر ہتھوں سعید کری اکشا آمین توجہ ہی کہنے کی تھی میں شعر کیا پڑھا تو چل آمین مولا بارگاہ وچ تو منظور کری عطا جام کوثر ہتھوں سعید کری عطا جام کوثر ہتھوں سعید کری لکھی جان کمتر جو نعت نبی دی لکھی جان کمتر جو نعت نبی دی جو محشر نو چاہاں دے شفاعت نبی دی غلام بن نبی دا غلام بن نبی دا